اما علیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا جدو میں اپنے قبیلے چٹوری نا تو میری ڈاچے دی لات ٹوٹی ہومن دی وجہ تو فرما دیا میں بار بار پیچھے رہ جانی ہیں، میری سہیلیاں میں ملان دیا نے میں پھر پیچھے رہ جانی ہیں، آخر میں چھوڑ کے چلیاں گئیاں۔ اما حلیمہ فرما دیا میں پیچھے رہ گئی تے اتنا پیچھے رہ گئی کہ جب میں مکے پہنچی تے میری سہیلیاں امیران دے بچے لے کے مکے چو باہر نکل رہی نے، میں مکے داخل ہو رہی۔ اما حلیمہ فرما دیا دل تے میرا اوتھے ہی ٹوٹ گیا کہ امیران دے بچے تے اے لے چل رہی نے۔ اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا میں مکے چو داخل ہوئی۔ محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرما دینے کہ رواج ایسی کہ دائیاں آکے کعبے دے سہنے چ بیٹھ جاندیاں، جنہوں ضرورت ہوں دی اپنی مرضی دی دائی آکے تے کعبے دے سہن چ لے جاندے۔ حضرت اما حلیمہ فرما دیا جدو میں مکے پہنچی تھی او ادھی رات دا ویلا سی۔ آپ فرما دیا جدو میں کعبے چ پہنچی نا تے میں دیکھیا تے کعبے چ اندھیرا ہے، کوئی بندہ پرندہ نہیں۔ اما حلیمہ کعبے دے دروازے چ کھلو کے نا تے روئی جاوے، روئی جا رہے۔ اما حلیمہ دوڑ کے آگے کعبے دے پردے پکڑ لے، کعبے دا پردہ پڑھ کے کہن لگی وے کعبے والے بڑی دور ہوئے آئی۔ اما حلیمہ رو کے فرما دیا کعبے والے میں بڑی دور ہوئی آئی، عرض کر دیا وے کعبے والے آؤ میں بڑی غریب آئی آؤ تے میرے علاقے جی قید پہ گیا آئی۔ اما حلیمہ انہیں کعبے دا پردہ پھڑ کے شکایتہ بھی کر دی آئی، عرض کر دیا کعبے والے آؤ میرا خامد بڑا بیمار ہے، میرے علاقے جب بارش بھی نہیں ہو رہی تے میرا پتر بھی چھوٹا ہے، میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی آؤ تے عرض کر دیا کعبے والے آؤ میرے جنی طاقت بھی نہیں اپنے پتر نو دودھ پیلا لاؤ، آج بڑے دن گزر گئے میں کھاتا بھی کچھ نہیں۔ اما حلیمہ روئی جا رہی آؤ تے عرض کر دیا کعبے والے آؤ میرے والے کا کراؤں دی نگاہ کر دے۔ اما حلیمہ نے ادھی رات ویلے رو دے آؤ اپنی جولی پھیلاؤ لئی تے عرض کر دیا کعبے والے آؤ میں بہتا نہیں مگ دی میری جھولی جے کر رحمت قطرائی پا دے، کعبے سے آواز آئی رونا تو تے رحمت قطرہ پہ مگنی ہے، اسا دعا جہانا بھی رحمت تیری جھولی چھپا کے ٹورنا، رحمت قطرہ مانگنی ہے۔ ایڈی ڈلی سبحان اللہ دا سودا ہے میرا بھائی، جڑا نہیں نا ہاتھ چکدا نال دا انہوں تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چکے بولو سبحان اللہ۔ اما حلیمہ روئی جا رہی نالے کعبے دے پردے پکڑے نے، عرض کر دیا کعبے والے آؤ میں آ گئی آؤ، پوری کائنات میرے جنہ غریب کوئی نہیں، میرے بل کرم دی نگاہ کر دے۔ یہ فرشتیاں بول گیا کہ حلیمہ رونا تیرے جنہ غریب کوئی نہیں، او آ گیا ہے او تے جنہ امیر کوئی، جنہ امیر کوئی نہیں۔ اما حلیمہ فرما دیا منوں کی پتا سی کہ میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے۔ اما فرما دیا میں آج کعبے دا پردہ پھڑ کے پہ رواں تے پچھو نہ کعبے دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے، کوئی دائی ہے، اج ادھی رات ویلے کو دائی لینا ہے خلاف معمول۔ اما حلیمہ فرما دیا میں اس طرح کر کے کعبے وال مڑ کے ویکھیا نا پیچھے کعبے تو تے ہر میں کعبہ دے دروازے وال ویکھیا تے ایک بڑا سونے جے چہرے والا بابا کھڑا ہے۔ اما حلیمہ غریبہ نہیں سی نا دوڑ کے گئی تے فرما دیا جی میں دائی ہاں جی۔ بابا جی فرمان لگے بی بی تیرا نا کی ہے؟ اکھے جی میرا نا حلیمہ۔ تیرا قبیلہ کھڑا ہے؟ فرما دیا میرا او جی بنو سعد قبیلے تو آئیاں طائف دے کولو آئیاں۔ بابا جی نے سوچی پہ گئے چونکہ عربی لوگ ہر گلتے فال کر دے سن تے بابا جی بول کے فرمان لگے حلیمہ ہیلم چو نکلے آئے، سادیہ ساد چو نکلے آئے تے گلاں تے دومیں ٹھیک نے، گلاں تے دومیں ٹھیک نے تے بابا جی انہاں کہہ کے نا مسکران لگ پہ۔ اما حلیمہ فرمان لگی وے بابا تیرے مچھے دا میرا آب ویکھا
रातां जागन वाला लगना है, तेरे चेहरे दा हुसन वेखा ते मक्के दा चौधरी लगना है, तेरा लिबास वेखा ते चौधरी लगना है, तेरे चेहरे दा नूर वेखा कोई अल्लाह वाला लगना है। मैनू इंज लगदा जिवें काबे दा मतवल्ली लगना है। ते बाबा मेरा नाम पूछ के हंसया क्यों है? बाबा जी फरमान लगे बीबी मैं तेरा नाम पूछ के हंसया नहीं, मैं ते तेरे मुकद्दरा ते नाउद पिया करना। मैं काबे दा मतवल्लियां कुरैश दा सरदार, मेरा नाम अब्दुल मुत्तलिब है। अज 3 दिन गुजरे मैं काबे दा तबाह पिया करदा सा ते मैनू काबे च आवाज आई अब्दुल मुत्तलिब दाइयां बड़ियां होण गियां, अपना पुत्रा किसे नू ना देवी। पीछे कमाड़ी जी हलीमा पई आउंदी आ, ओदी गोदी च मेरा यार रख देवी। ओदी कुल्ली कच्ची आ, ईमान बड़ा पक्का। ओदी कुल्ली कच्ची आ ते ईमान बड़ा पक्का। अम्मा हलीमा फरमा दिया पहले मैं पे सोचदी सा काबे वालिया मैनू उंज भी माड़ा बनाए ते मुकद्दर भी माड़े ही बनाए नहीं, पर जदों बाबा जी ने इन्नी गल की ना ते अम्मा हलीमा मुड़ के काबे वाल वेख के फरमान लगी काबे वाले मैनू माफ करी, तो मैनू ही माड़ा बनाया, मेरे मुकद्दर माड़े नहीं बनाए। मैं अजे मक्के आई भी नहीं ते मेरे ना दे शोर भी मच गए, मेरे ना दियां धूमां भी पै गई। अम्मा हलीमा हजूर दे दादा जी नू फरमान लगियां हजूर चलिए घर जाके ना तो सुभान अल्लाह एक बार जरूर बोलो, इत्थे नहीं बोलना मस्त ना वो अजे ते मैं शुरू होया भाई, अजे ते मैं तो अम्मा हलीमा दे वेड़े तक लैके जाना है। अम्मा हलीमा कह लगी हजूर चलिए, किताबा दस दियां कि हजूर दे दादा जान काबे तो निकले ते मक्के दी गली च अगे अगे ते अम्मा हलीमा पिछे पिछे जा रही हैं। अम्मा हलीमा फरमा दियां ने मैं राह विच सोचदी जावां काबे दे मतवल्ली दा पुत्र है ते मैं जदों जावांगी ना ते मैं आखांगी मैं बच्चा पालन दे लैने ने, मैं इन्नियां बकरियां लैनियां, मैं इन्ने तोहफे लैने ने। अम्मा हलीमा फरमा दी मैं गली च मक्के दी ए विचार करदी जावां सोचदी जावां। आप फरमा दी कि बाबा जान ना एक घर आया तो उस घर दे अंदर दाखिल हो गए थे मैं बाहर खड़ी। आप फरमा दिया मेरे खामद हारिस ऊंटनी मक्के दी गली च बन के खड़े ने। आप फरमा दिया मैं गली च खड़ी हाँ ते अचानक अदरू ना सैयदा आमिना दी आवाज आई हलीमा अंदर आ जा। अम्मा हलीमा फरमा दिया मैं जब हुजूर दे घर अंदर गई ना, अम्मा हलीमा फरमा दिया मैं वेख्या बेड़ा नूरों नाला नूर, फरमा दिया मैं वेख्या बेड़ा नूरों नाला नूर। अम्मा हलीमा फरमा दिया ने मैनू ख्याल आया ओ किथे वे जिदे लई मैं आई आ। फरमा दिया मैं वेख्या ओनू घरे च झूला पिया झूलदा है ते आप ही पिया झूलदा है। अम्मा हलीमा फरमा दिया मैं वेख के हैरान रह गई, एक कमरे च जिन्ना नूर है ये सारा पंघूड़े च पिया निकलदा है। अम्मा हलीमा अपने आप नू कहंदियां ने नी हलीमा जी दे बेड़े दा हाल ओदे चेहरे दा की हाल है, ओदे चेहरे दा की हाल होवेगा। अम्मा हलीमा फरमा दी इंज जिवें किसी प्यार दी जंजीर पा के मैनू पंगूड़े वाल नहीं खींचा, मैं सीधी पंगूड़े वाली टुर पई। 3 तरह की रवायत सफेद काला या सबज रंग का कपड़ा सी मेरे आका दे रुख अनवर ते मेरे आका नींद फरमा रहे थे झूला पिया झूले। जिबरील आए झूला झुलाए लोरी दे के सुलान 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 सोजा सोजा रहमत आलम दो जग के सुल्तान। सरकार नींद फरमा रहे, हल्के हल्के खराटियां दी आवाज पई आवे और हदीसे पाके चाहता है सारी हयात तैयबा मेरे आका जदों भी नींद फरमाते सन ना हल्की हल्की खराटियां दी आवाज आंदी सी, मगर हल्की हल्की जिहड़ी कन्नां नूं सुकून अता कर दी। गिरामी कदर हजरात इहदे ते मुहद्दिसीन ने और शारहीन ने बड़ी बहस फरमाई, मिठी जी बहस, फिर कदे अर्ज करांगे।
اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جب میں پنگوڑے کو گئی نا تے میں بیٹھ کے تھے اپنا گھٹنا پنگوڑے نہ لگا کے تھے پنگوڑا روکیا اس طرح کر کے فرما دیا میں سرکار نو جدو چکیا نا جدو چکیا حلیمہ نے جدو چکیا حلیمہ نے سونے دا نام سن کے سر چک لے یتیمہ ان اما حلیمہ جدو چکیا نا سرکار نا اما حلیمہ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کم دے کپڑے بچ حضور دے نور دیاں شعاواں باہر نکل رہی ہیں آپ فرما دیا میں سوچا نہیں حلیمہ خورے کنہ کو سونا ہوئے ان اگو کی والے ہوتے قرب و جوار تو تشریف لے کے آن والے میں تو انہوں کو کہانی یا داستان نہیں سنا رہا میں تو انہوں ساری سیرت یا کتابہ دا نچوڑ کڑ کے سنا من لگا اما حلیمہ فرما دیا میں دھڑک دے دل تے کام دے ہتھانا لے اس طرح پکڑ کے جدو حضور دے رخ انور تو کپڑا چکیا نا تے میں تو دل پھڑ کے بہ گئی ایڈا سونا ان میں نہ پڑھا تے کی میں نہ پڑھا حلیمہ فرما دیا انہیں میں ویکھیا کہ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبل وہ سنا کے سخن مورا بھونک دیا سب تن من دھن اما حلیمہ فرما دیا جدو میں سونے دا مکھ ویکھیا نا دل پھڑ کے بہ گئی آپ فرما دیا میں سرکار نو گودی وچ لیا سیدہ آمینہ قریب آکے فرمان لگیاں دی حلیمہ میرا لال ہے داسا میرا پتر پالن دا کی لینائی اما حلیمہ روئی جا رہی ہیں فرما دیا نے آمینہ جدو گلی تھی آ رہی سان ایہی سوچ دی آ رہی سان انہیں پیسے مانگا گینیاں بکریاں تے تو پہلا مانگی اما آمینہ نے پجی حلیمہ ہن کی خیال ہے متھا چمکے فرما دیا نے آمینہ ہن تیرا مال نہیں چاہیدہ تیرا لال چاہیدہ بس تیرا لال چاہیدہ میں نے بس تیرا لال چاہیدہ گرامی قدر حضرات اما حلیمہ فرما دیا سرکار نو گودی چلا کہ میں حضور دی امی کھل بیٹھ گئی تے حضور دی امی فرما لگیا آ حلیمہ میں تینو پھر ایسا سونے دیا گلہ سناواں آ تینو گلہ سناواں اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا پھر حضور دی امی نے او میں نے 9 مہینے پچھلیاں گلہ سنائیاں نا جدو او نبیاں دا مبارک دینا ہونا ہر مہینے کسی نہ کسی نبی دا خواب اچ مبارک دینا ہونا او پتھران دا لف جانا او جانوران دے رستے بنانا او فرشتیاں دا سلامی کہنا ہونا او پتھران دا مصطفیٰ دے آمد دے نغمے گا اٹھنا جدو اما حلیمہ فرما دیا میں ساریاں گلاں سنیاں نا حضور دی امی کو لوں تے اپنے آپ نو کہہ لگیاں حلیمہ تو سوچ دی سیں کہ آوی لواں گی تے سچی دا سے جنوں رب دے دے وے انہیں رب تو ہور کھی لینا رب کو جنوں سونا لو جاوے اما حلیمہ فرما دیا ہن میرا دل کرے کیڑا ویلا ہوئے تینوں چکاں تے اپنے گھر لے جاواں برکتہ ہن میرے گھر چلیاں جاواں نوجوانوں 3 دن اما حلیمہ حضور دے گھر رہیاں 3 دن دے بعد جدو اما حلیمہ سرکار نو گود چلا کے ٹریاں نا یہ بھی ایک علیحدہ داستان ہے اما حلیمہ فرما دیا جدو میں گلی چ نکلی نا حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ نے مدارج النبوہ بھی لکھیا
علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ بھی لکھیا، علامہ محدث ابن جوزی رحمت اللہ علیہ بھی لکھیا، حضرت قاضی عیاض مالکی رحمت اللہ بھی لکھیا، حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ بھی لکھیا، امام ابن دہلان نے بھی لکھیا، صاحب سیرت حلبیہ بھی لکھیا، امام ابن حشام بھی لکھیا۔ میں کیڑی کیڑی سیرت دی کتاب دا ذکر کراں، سبل الہدا والرشاد پڑھ کے دیکھو۔ گرامی قدر اماں حلیمہ جدو نکلیاں نا سرکار نو لے کے تے آپ فرما دیا او جڑی میری اونٹنی سی نا جدی لات ٹوٹی سی، جنہوں میں گلی مکہ دی جب بند کے آئی ساں، ادھر اماں حلیمہ سرکار نو گوچ لے کے نکلیاں تے او اونٹنی جڑی اپنے دکھاں دی ماری تے گوڑیاں تے سر رکھ کے بیٹھی۔ جدو اماں حلیمہ قریب گئیاں نا تے انہیں سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا، سیرت نگار لکھ دینے کہ اونٹنی نے سر چکے انج ویکھیا تے کہنے لگی کدھر اوہ تے نہیں آ گیا۔ او جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے نے۔ سیرت نگار کے اندر نے اس اونٹنی نے جدو اماں حلیمہ دی گود چ سرکار نو ویکھیا نا، انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے کہنے لگی کعبے والے میں تیرے کیڑے منہ نال شکر ادا کراں، مینوں کی پتہ سی میں کوجی دی سوارے لی نبیاں دا دولا پہ لگایا آندا ہے، نبیاں دا دولا آ رہے ہیں۔ حضرت اماں حلیمہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرما دیا جدو میں اونٹنی دے قریب گئی نا تے میں نے خیال آیا ایتھے آ کے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چے کہ بڑی مٹھی جی گل لکھی، سناواں تسی ہور ہولا بولو، دل چی سبحان اللہ بول لیا کرو، ہاتھ چکے بولن دا مطلب ہوندہ کہ آسی صاحب میں زندہ ہی ہاں، تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ۔ اماں حلیمہ فرما دیا میں نے خیال آیا کہ حلیمہ لوگ تو دور دور تو کعبہ ویکھن آندے نے، سبب نال مکے آئیں تے جاندی واری کعبے دا طواف ہی کر جا۔ اماں حلیمہ فرما دیا میں حضور نو چکیا تے میں اونٹنی وال نہیں گئی، میں سیدھی کعبے چ داخل ہو گئی، سرکار نو گودی چ اٹھا کے میں کعبے دا طواف کیتا، طواف کعبہ کر کے تے خیال آیا کہ ہووے نا تے میں حجر اسود دا بوسا نہ لے لواں۔ آپ فرما دیا حضور نو گودی چ اٹھایا تے میں جدو حجر اسود دے قریب گئی تے میں ویکھیا رش بڑا ہے، اج بھی تساں دیکھیا کہ حجر اسود دا بوسا لے لگے رش ہوندا ہے۔ کمزور لوگاں دا دل کردا کہ میں سائیڈ تے بیٹھ جاواں، جدو رش تھوڑا ہوئے گا پھر چوم لواں گا۔ اماں حلیمہ فرما دیا میں نے خیال آیا میری گود چ بچہ ہے بھی میں عورتاں تے رش تھوڑا کم ہوئے گیا تے میں پھر چوم لواں گی۔ آپ فرما دیا میں حضور نو لے کے نا تے او کعبے دی نکر چ جا کے بیٹھ گئی۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے اماں حلیمہ کعبے دے بیڑے دی نکر چ بیٹھی ہیں، اچانک حجر اسود اپنی جگہ تو ہل جائے، کدے دائیں کدے بائیں کائیں کدے بائیں ہل جائے تے کعبے دی دیوار دے وچوں حجر اسود کھڑیا، چمن والے پیچھے پیچھے پہ دوڑ دینے، حجر اسود اگے اگے پہ دوڑ جائے، اے حجر اسود نے آ کے اماں حلیمہ دی گودی دی اندر تے سرکار دے لباں نوں چم لیا تے حجر اسود چ آواز آئی جگ والیو تو ہاڈا حج مینوں چم کے آندا ہے، میرا حج محمد چم کے فرید دی گل عرض کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجر اسود دنیا تے اللہ دا دایاں ہاتھ ہے، انج اللہ دے ہاتھ کوئی نہیں، مگر تشبیہ دیتی نا، حضور نے فرمایا کہ جڑا حجر اسود دنیا تے اللہ دا سجا ہاتھ ہے دایاں ہاتھ ہے۔ کسے دے گھر جائیے تو ادھنا سلام لئی دا نا، اتھے بھی دایاں ہاتھ ہے، تاکہ بندیاں نو تسلی روے میں رب دے گھر آیا تے خالی نہیں لوٹ کے آیا۔ جدو حجر اسود دا بوسا لئی دا جنہ لیا اللہ سارے توفیق دے وے، جنہ نہیں انہاں نو بھی تے سانو بھی سب نو بار بار اصول ہے کہ جدو حجر اسود دا بوسا لینا ہوئے تے اس طرح ہاتھ رکھو، ہونٹ رکھو، بوسا لو، ہاتھ چھوڑ دیو۔ ہاتھ کیوں رکھے جاندے رہے؟ اس واسطے کہ جی میں مصافہ کری دا نا، حضور نے فرمایا جی میں دائیں ہاتھ نہ مصافہ نہیں کری دا، اس طرح اسی ہونٹ رکھنے حجر اسود نو چمن واسطے، ہونٹ سرکار بھی ایویں رکھ دے سن، پر فرق یہ وے
اسی چمن واسطے رکھنے ہیں. حضور کہندے سن تو تے نہیں آ سکدا تے لے میں ہی آ جانا. اپنے ہونٹ اوپر رکھ کے فرماندے نے لے چوم لے چوم لے. فرق ہے بے اسی حجر اسود نو چومنے ہاں, حجر اسود مصطفیٰ نو چوم دے. تے کہن لگا لوگو تو ہاڈا حج مینوں چوم کے ہوندا, میرا حج محمد چوم کے ہوندا ہے. تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ہے تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھوے کھان تیرا. اما حلیمہ فرما دیا جدو حجر اسود نے چومیا نا سرکار نو تے میں نو خیال آیا ایتے کوئی بہت ہی عظمتاں والا ہے. تے اما حلیمہ فرما دیا میں چکے نا سرکار نو گو دے تے جلدی جلدی میں اپنی اونٹنی وال دوڑی کہ انہوں میں لے جاواں کوئی دا دشمن ہی نہ آ جاوے, کیونکہ حضور دے دادا جی فرما سی حلیمہ نو سنبھال کے رکھی یہودی دے دشمن نے. اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دی جدو میں اونٹنی دے قریب آئی تے میرے خامد حارث قریب کھڑے. آپ فرما دیا میں سرکار نو لے کے نا گو دے تے پیچھے بیٹھ گئی تے میرے خامد حارث آگے بیٹھ گئے. ہن حارث اونٹنی نو اٹھان دے اٹھ دی نہیں. انہاں 2-4 مرتبہ مہمیز لگائی ایڈی ماری پر اونٹنی نہ اٹھی. غصے نہ اتر کے تے ایسا کر کے تے اونٹنی نو مارن لگے. سرکار دے دادا جی دور تو پہ ویکھ دے سن, پکار کے فرمان لگے حارث نہ ماری نہ ماری. عرض کی تھی حضور اونٹنی اٹھ دی نہیں. تے سرکار دے دادا جی فرمان لگے میں تینوں کلیا دسنا اٹھ جاوے گی. انی دیر گزری تے حضور دے دادا جی قریب آگے. حضرت حارث بول کے کہنے لگے جی اونٹنی میری ہے کہ تو آڈی ہے, میں نے پتا کہ تو انہوں بہتا پتا ہے. حضور دے دادا جی فرمان لگے اونٹنی تے تو آڈی ہے تے پوترا میرا ہے کہ تو آڈا ہے. پوترا میرا کہ تو آڈا, کہا جی پوترا تے تو آڈا ہی ہے. فرمایا آ پھر تینوں کلیا دساں. حضور کیویں؟ آپ نے فرمایا حلیمہ کنوں لے کے پیچھے بیٹھنی ہے, انہوں پیچھا نہ کری. اے آ جائے تے کسی نبی نو اگے ہون دی جرت نہیں ہو دی. حضور دے دادا جی فرمان لگے حلیمہ انہوں لے کے اگے بہ جا, اونٹنی ادب چاپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی. اما حلیمہ فرما دی ہن میں سرکار نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خامد حارث پیچھے بیٹھ گئے. اے حضرت حارث اما حلیمہ دے جڑے شوہر نے نا, سناواں گل تھوڑا ہولا بولی جاؤ باہر تک آواز تے نانا جاوے تو آٹھی. اتنا طویل واقعات, اتنی طویل داستان ہے کہ الحمدللہ میں کئی جمعۃ المبارک دے خطبے پڑھا ہوا تے پھر جا کے اما حلیمہ دا تذکرہ پورا ہوندا ہے. جدو قولین دے والی نے اعلان نبوت کر لیا, ایک دن حضرت یارش میرے نبی نو ملن آئے تے مکے دے کافر کہن لگے حارث ویکھ تیرا پتر محمد کیویں دیاں گلاں کردا ہے. میرے آقا علیہ السلام دے بارے کہنے لگے تیرا پتر محمد کہندا ہے کہ مر کے پھر زندہ ہونا ہے, اے کہندا قیامت دا دن ہونا ہے. او رب جڑا نظری نہیں آوندا اس رب نو عملاں دا حساب ہی دینا ہے. حارث کہن لگے چپ کرو میں جا کے پوچھنا. حارث میرے نبی کو لے آئے, کہن لگے محمد بیٹا میں کی پیا سننا, ایک قیامت دا دن بھی ہونا ہے. میرے آقا نے فرمایا ابو جی او دن جدوں آوے گا پھر میں تہاڈا ہاتھ پکڑ کے پوچھاں گا ابا جی ہن سناؤ او ویلا تے دن آیا کہ نہیں جدیاں خبراں میں دیندا ہوندا سا. حضرت حارث نے سنیا تے کلمہ پڑھ لیا. ساری زندگی فرماندے ہوندے سن مینوں محمد نے آکھیا میں تہاڈا ہاتھ پھڑ کے آکھاں گا آ قیامت دا دن جے جدیاں میں خبراں دیندا سا. فرماندے سن جے کملی والے قیامت نو میرا ہاتھ پھڑ لیا تے جنت پہلے نہیں چھڑنا. فرما
فرماتے سن جے محمد نے میرا ہاتھ پھڑ لیا نا جنت پہنچان تو پہلے تو نہیں چھڑنا. کاش تسی سبحان اللہ بول دے سے جملے تے کیونکہ اللہ جپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر تے ایڈا تے لاجپال کائنات ہے ہی کوئی نہیں نا جڈا میرا نبی لاجپال ہے. لگیاں دی لاجپال دا نا میرا نبی. حضرت حارث آپ پیچھے بیٹھ گئے تھے. اماں حلیمہ فرما دیا ہن میں لے کے نہ گود تے سرکار نو اگے بیٹھ گئی. ہن اماں حلیمہ فرما دیا مینوں خیال کی پیاوے 3 دن گزر گئے نے. حلیمہ تیریاں سہیلیاں مکیوں ٹر گئی ہاں تے کلیاں ہی جانا پڑنا ہے. بہت ہی پیچھے رہ گئی ہیں کلیاں جانا پڑنا ہے. اما حلیمہ فرما دیا میں اجے وچار پہ کراں یہ دلیلاں پہ سوچاں تے میں ویکھیا تے میری گود وچوں نا یداللہ دے گورے گورے ہاتھ میرے آقا نے نازک جے کڈے تے ایسا کر کے نا تے ڈاچی دی مہار پکڑ لئی. ہن اماں فرما دی مینوں خیال آیا وے سونیا میں تے غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تے تیرے ہاتھ نازک او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووی کافر جیڑا وکھ آکھے جیڑا حضور نال ایک واری مصافہ کر لیندہ سی نا ایک واری جن حضور نال مصافہ کر لینا وہ کہندے نے کہ 8 دن تک ہاتھ دوندے رہندے سا پر خوشبو محمد دی ہویا ہوندی سی جیڑا مصافہ کر لیندہ سا. اتنا خوشبودار سرکار دا ہاتھ سی کہ صحابہ نے انشاءاللہ تو انہوں حضور دے ہاتھ دی کسے دن شان سناؤں گا کہ جنہاں نے ہاتھ لگایا نا میرے نبی دے ہاتھاں نال وہ لوگ کہندے سن کہ اساں بڑے بڑے نرم کپڑے بھی دیکھے دیباج بھی دیکھیا بڑا قیمتی کپڑا سی اس ویلے دیباج فرماندے سن ریشم نو بھی ہاتھ لگایا پر رب کعبہ دی قسم محمد دے ہاتھ نو ہاتھ لا کے پتہ لگا کہ ایڈی نازک کائنات چیز کوئی نہیں. ایک بچے نو نا حضور نے میرے وال ویکھا جی اس طرح کر کے نا اس طرح بس انج پیار کیتا وہ ساری زندگی پتہ کی فرمان دے سن جد حضور نے مینوں ہاتھ لائے نا انج تے ایڈا ٹھنڈا کہ برف نالوں بھی ٹھنڈا تے ایڈا نازک کہ ریشم نالوں بھی نازک گلاب دی پنکھڑی نالوں بھی نازک تے اینی خوشبو کہ کستوری تو بھی زیادہ. ہاں ایک دن نا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو کار بیٹھے وڈیرے ہو گئے جدو تے اپنا ہاتھ پہ چوم دے اپنا ہاتھ ہی چومی جا رہے. آپ دے شاگرد حضرت ثابت بنانی بہت بڑے تابعی نے آپ آئے تھے کہنے لگے حضور تو آڑے ہاتھ تے میں روز چومنا اج عجیب منظر ہے منوں ہاتھ نہیں چومن دیں دے اپنا کیونکہ حضرت انس روز آنا اپنی لونڈی نو کی فرمانا میرے ہاتھاں نو خوشبو لگا دے ثابت نے ہونا تو انہیں چومنے ہی چومنے نے. پتہ لگ گیا تابعین بھی چوم دے سن کو سننی نہیں چوم دے صرف اے پرانے سنیاں دی عادت ہے. حضرت انس نے اپنی نوکرانی نو کہنا میرے ہاتھاں نو خوشبو لگا دے ثابت بنانی نے ہونا تو انہیں چومنا ہے میں بنا بھی کرنا پر انہیں چومنا ہے. ثابت نے اج عرض کی تھی حضور اگے میں چومنا چومن نہیں دیں دے منع فرما دے ہو تے اج اپنا ہاتھ آپ ہی چوم رہے ہو. فرمایا میں بیٹھے خیال آیا کڈا خوش نصیب ہے ہاتھ انہیں محمد دے ہاتھ چومے نے انہیں سرکار دے ہاتھ چومے نے. وہ جنہاں نے ہاتھاں چا ہاتھ یار دے دے لے انہاں نو اپنے ہاتھاں تے نازے گرامی قدر حضرات او یداللہ دے نازک جے ہاتھ. اما حلیمہ فرما دی منو خیال آیا وے ماہیا تیرے ایڈے نازک ہاتھ تے میں رسیاں وٹ کے واگا بنائیاں تے میرے محبوب نو کدھر تکلیف نہ ہوئے. اے میرے وال ویکھیا جب اما حلیمہ فرما دی انج میں ہاتھ مبارک پکڑیا تے میں چھڑا کے نا تے گود وچ رکھیا تے اس طرح حضور میرے وال ویکھیا. اما حلیمہ فرما دی میں تو نا سرکار دی نبوت دا جلال برداشت نہ ہویا تے میں ہاتھ چھوڑیا تے سونے پھر واگا پھڑ لیا. اما حلیمہ فرما دیا اسے سوچ دے وجہ تو میں پھر دامن چھوڑایا میں پھر اس طرح ہاتھ کیتا حضور پھر انج ویکھیا میں پھر چھوڑ دیتا. تیسری باری حضور واگا پکڑیاں فرما دی جدو میں تیسری باری چھوڑان لگی نا اما حلیمہ فرما دیا سرکار میرے وال ویکھیا ہن میں نہیں چھڑایا میں سمجھ گئی
کملی والا بیایا خدای ماں کہ واگا تو پھڑیاں پیچھے رہ جائے گی واگا محمد نو پھڑا دے کہ ساریاں تو پہلے نہ پوچھاوا محمد کون ایک باری واگا تے پھڑا مجھے میرے نبی دسیا میرے غلامہ میں ٹوٹی لت والی ڈاچی دی واگ پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندہ تے تو بھی آجا اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آجا بس اپنی زندگی دی مہار محمد نو پھڑا دے جے ساریاں امتہ تو پہلے جنت نہ پوچھاواں محمد دا کلمہ پڑھن دا کی بس ایک باری اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے پھر ساریاں امتہ تو پہلے جنت لے کے جاواں گا اما حلیمہ فرما دیا پھر بس مہاراں پکڑیاں سونے نہیں تسی بولے سبحان اللہ اما حلیمہ فرما دیا جدو مہاراں پھڑیاں نہ سونے وہ ڈاچی اٹھ کے دوڑی اینج دوڑی علماء فرما دنے کہ اگے انہوں کھان نو ملدا نہیں سی ہن او دوڑ دی جا رہی تے اس طرح پاؤں رکھ کے اٹھان دیئے نا تے نیچے تو سبزہ ہوگ پہندے آسان کر کے عرض کراں وہ لوگاں دے جانوراں تے سواریاں دے چارہ ملدا کوئی نہیں محمد دے سواریاں دے پیران دے نیچے پیارو لدائے اما حلیمہ فرما دیا سواری دوڑ دی لگی جا رہی اما حلیمہ فرما دیا انج دوڑی اگے ٹور دی سا ٹر دی نہیں ہن روک دیا رک دی نہیں اما حلیمہ فرما دیا نے ایڈی تیز میری ڈاچی دوڑی او جڑیاں دائیاں 3 دن پہلے تلیاں نے اما حلیمہ دی ڈاچی چھان کر کے کھولوں گزری تے ایک دائی دوسری نو کہن لگی نہیں اے حلیمہ گئی ہے وہ کہن لگی حلیمہ کی تھے او دی ڈاچی دلہ تو ٹوٹی ہے اجے تے کدے مکے جو پھر دی ہوئے گی تے دوجی کہن لگی نہیں نانا پچھوٹے حلیمہ ہی لگ دی ہے ایک نے آواز دے کے آکھے نہیں حلیمہ گل سن جاؤ پر اج حلیمہ کی دیاں سن دی ہے اج حلیمہ دے نازی وکھرے نے ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ اگے تو بلا دی سائیں اسی نہیں سا بول دیا ہن اسی بلا نہیں تو نہیں بول دی نہیں حلیمہ ٹھہر جاؤ لگتا میں کیوں سواری بدل آئی ہیں اما حلیمہ مڑ کے فرما دیا نہیں سے لیو سواری تے اوئی پرانی ہے نہ میں کیوں سوار بدل کے لے اس سواری دے سوار بدل گئے یہ ایسے گالتے بھی نہ بولے آ جاوے اما حلیمہ دی ڈاچی سوارے ہیں تو اگے جا رہی سہیلیاں ویکھ دیئے رہ گئیاں بس این جی سرکار دے امتیاں بھی سب تو پہلے ویکھیا جے جنت لگیاں جانا اما حلیمہ دی ڈاچی دوڑ دیتے آواز آ رہی ہیں نے فجاء محمد سراجم منیرہ ایک باری میرے ناول مل کے پڑھیا جے فجاء محمد سراجم منیرہ فصلو علیہ کثیراً کثیراً یہ پنجابی جیدہ ترجمہ کراں تے آواز آئیں جی آ رہی ہیں آ گیا سونا کملی دی چمب مار کے جدیاں راواں بڑے آئے ویخ دے رہ گئے ہاتھ بلند کر کے پڑھو آ گیا سونا کملی دی چمب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے تے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازا والے بڑے ویخ دے رہ تے دنیا میں پکار کے کہندی ہوئے گی ہن ہو گیا کم
سوکھا لاجے او آ گیا کملی بھئی ہن ہو گیا کم سوکھا لاجے او آ گیا کملی ہن رب نو منانا سوکھا ہی ہو گیا او آ گیا کملی والا جے نوجوانوں اجے شام نہ پئی تے اماں حلیمہ گھر بھی پہنچ گئی اماں حلیمہ فرما دی جدو میں اپنی ککھاں دی کلی والو ویکھیا نا تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اماں حلیمہ جدو ککھاں دی کلی ویکھی نا ایک واری کلی تے ایک واری سونا ویکھے ایک واری کلی تے ایک واری سونا ویکھے تے اماں حلیمہ دے اتھر جدو سرکار دے چہرے تے ڈگے نا اکھ کھول کے میرے نبی اماں حلیمہ وال ویکھے تے اپنی زبان حال چ پوچھیا ماں محمد دی تے رووے میں تے روندیاں ماما چپ کرانا ہے تو کیوں رووے اکھیا وے سونیا ماڑی جو ہوئی اکھیا پھر رو نا میں آیا ہی ماڑیاں لئی میں آیا ہی ماڑیاں لئی اماں حلیمہ رو کے کہن لگیاں میں سونے میں بڑی غریب ہاں میری ککھاں دی کلی آؤ تے خدا دے عرشاں تے پرونے تے میں تینوں کتھے لے کے جاواں جڈا تو سونے میں تینوں کلی چ کیویں لے کے جاواں اماں حلیمہ رو کے کلی ول ویکھی جا رہی ہوں حضور نے فرمایا اماں جی میں کوئی دنیا دا سونا تے نہیں دنیا دا سونا سونی جگہ تے بیٹھ کے سونا لگدا ہے میں رب دا سونا ماہیاں جتے بیٹھ جاواں جگہ سونی بنا کوئی کلی چ لے کے دے جاواں یہ خدا دی رحمت فرشتے تیری کلی دا طواف نہ روز کرنا ہوں تے محمد دے آؤں دا کی فائدہ ہے یار 3 دن حضرت یوسف رہے کھو وچ جدو ویراں کھو چ سٹیا امام غزالی فرماندے نے رحمت دے فرشتے کنویں دا 3 دن طواف کر دے رہے وہ جڑے کھو چ یوسف ہوئے فرشتے طواف کر دینے تے جتھے محمد واسدے ہون اس کلی دا طواف کرن فرشتے نہیں ہوندے ہون گے او سائیں سردار نے آکھیا سی نا کہ وہ کہندے کہ وہ کھجوراں دا چھپر تے ریتے دا ٹبا ارد گرد سولاں دی دیوار چھائی میں تے ہر سال جدو جانا نا اماں حلیمہ دی بارگاہ وچ بھائی عمران دے نال تے میں دوستانوں ایک گواہ نے اتھے جا کے کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو بٹ صاحب بھی میرے نال گئے پچھلے سال الحمدللہ تے میں آکھے یار اتھے لمبے لمبے سانس لیا کرو یہ او مقام ہے جتھے آج بھی محمد سامہ دی خوشبو ہے نوجوانوں او مدینہ ایک بچی دلہن بنی نا تے او دے باپ نے آکے آکھیا کملی والے میری بیٹی دلہن بنی ہے تے کو تحفہ دے حضور نے اپنا پسینہ مبارک بھیجیا فرمایا بیٹی نو خوشبو نہ لگاویں اج محمد دا پسینہ لگاویں انہاں دے مکان وال لوگ اشارہ کر کے کہتے ہیں بیت المطیبین خوشبوواں والیاں دا گھارے امام قسطلانی میرے نبی تو تقریباً 850-950 سال بعد پیدا ہوئے نے آپ فرماتے ہیں میں 950 سال بعد او بچی دی اولاد ویکھی اجے تک انہاں بچہ چو حضور دی خوشبو آن دی سی اور جنہوں میرا نبی خوشبو بھیج دے وے اپنا پسینہ یار 1000 سال تک او دی نسل تے او دی اولاد چو نبی دے پسینے دی خوشبو آوے انہاں فضامہ چ محمد سامہ دی خوشبو نہیں جتھے میرے نبی 5 سال گزارے نے 4-4.5 سال جڑے اماں حلیمہ دے بیڑے میرے آقا گزارے اتھے آج بھی میرے نبی دے سانسان دی خوشبو ہے نوجوانوں اماں حلیمہ رضی اللہ تعالی عنہ سرکار نو جدو لے گئیاں تے کلی دے کی حال ہوئے ایتے ہون میں تو میں تو ویسی کوشش کی تھی کہ آج میں گل مکائی دے مانگا پر اجے تے گل شروع ہی ہوئی ہے اجے تے شروع ہوئی تے وقت ختم بھی ہو گیا
بس میں تے آخر تے کہاں گا حلیمہ نو قدرت نے او لال دیتا اکھاں تو بھی نبینہ ہے حافظ صاحب تے تقریباً ہر جمعے فیصلہ آباد آندا ہے تے او کہندا جی مول پاؤ تسی مائک دے وچ بولو حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جن پال دیتا حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جن پال دیتا لو بھائی میں اما حلیمہ دے بیڑے تک تو انہوں لے آیا ہن بچپن حضور دا تو انہوں اگلے جمعے سناواں گے ہن وقت ختم ہو گیا کل اگلے جمعہ انشاءاللہ اتھوی گل شروع کر لواں گے اللہ ساڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا کونین دے والی صلی اللہ علیہ وسلم انہوں اللہ نے یتیم پیدا فرمایا بعض علماء نے ادھا بھی مفہوم بیان فرمایا کہ یتیم لفظ اصالچ اس ہیرے تے اس موتی تے بولے آ جاندہ ہے کہ جدے ورگا پورے ہیرے چا ہیرہ بھی کوئی نہ ہوئے تے موتی بھی کوئی نہ ہوئے جنہوں در یتیم کیا جاندہ ہے در یتیم دا مطلب کہ بیش قیمت بیش بہا قیمت والا ہیرہ انہوں در یتیم کیا جاندہ ہے الغرض کونین دے والی صلی اللہ علیہ وسلم اپنی امی جان دی گودی چا تشریف لگیا ہے یتیمی دی حالت دے اندر ادھر دور ایک علاقہ ہے طائف تو تھوڑا سفر کریے تے اگے ایک قبیلہ جدہ نام بنو سعد اس قبیلے دے اندر ایک عورت جدہ نام حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ آپ دے خامد نام حارس سعدی حضرت حارس اور اما حلیمہ رضی اللہ تعالی عنہ اپنے علاقے بنو سعد قبیلے چواسرے اما حلیمہ فرما دیں کہ میرے علاقے شدید قسم دا کہتے بارش نہیں ہو رہی سبزہ نہیں اگ رہا علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا اور حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے المولد العروس وچ لکھیا کہ لوگ درختان دے سکھ کے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دیں کہ انہاں دنہ وچ میرے تے پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں آپ فرما دیں کہ کھانوں نہیں مل رہا میری اونٹنی دی لت ٹوٹ گئی انہاں دنہ وچی اللہ نے میری اونٹنی نو بچہ عطا کر دیتا اونٹنی آپ کچھ نہیں کھاندی تے بچے نو کس طرح پالے آپ فرما دیا میرے خامد حارس بھی بیمار ہو گئے آپ فرما دیا انہاں دنہ چا اللہ نے منوں بھی بیٹا عطا کر دیتا میرے چتنی طاقت ہی نہیں کہ اپنے پتر نو دودھ بھی پلا سکا اما حلیمہ فرما دیا کہ عجیب میرے تے دن آگئے علماء نے بڑی تفصیل نال انہاں دنہ دے واقعات انہاں دنہ دے حالات کتابہ چ لکھے حضرت اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ میں ان حالات دے باوجود بھی صبر کراں کدے اللہ نال شکوہ نہیں کیتا بلکہ ہر ویلے اپنے رب دا شکر ادا کر دے رہنی ہیں آپ فرما دیا کہ رات میں ستی تھے میرے مقدر جاگ پہ ایک بڑا سونا بابا میرے خواب چاہیا تھے بابا میں نے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا اما حلیمہ فرما دی میں بابے دے پیچھے گئی بابا میں نے ایک دودھ دی نہر تے لے گیا تو انہیں ایک دودھ دا پیالہ بھر کے میں نے پلایا اما حلیمہ فرما دی میں ایک کوئی گھوٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے میرے دکھ بھی مک گئے عجیب خوشی دی حالت ہے تے بابا میں نے کہنے لگا حلیمہ تو بڑی پریشان ہے تے چانی ہے تیرے دکھاں دے ادھیرے مک جان تے سکھاں دے سویرے ہو جان تے انج کر مکے آ جا اتھے رب دا محبوب رحمتہ والا آگے آئی اما حلیمہ فرما دی کہ میں بابے نو پوچھا تسی کون ہو
تے بابا فرمان لگے کہ بی بی میں او تیرا شکر ہاں جڑا غریبی وچ بھی رب دا کری جانی ہے۔ اللہ نے قرآن فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، فرمایا تو میری نعمتاں دا شکر ادا کر میں تینوں اور زیادہ نعمتاں عطا کراں گا۔ اللہ فرمایا نہ شکرہ نہ بن، شکر کر۔ اما حلیمہ فرما دیا سویرے اٹھی تے میں عجیب منظر ویکھ رہی ہاں کہ میرے دل خوشیاں نے۔ آپ فرما دیا میں نے کوئی سمجھ نہیں آ رہی کہ میں کیوں اتنی خوش ہاں۔ اما حلیمہ فرما دیا کہ میرے علاقے دا رواج سی کہ لوگ مختلف علاقے چوں امیران دے بچے لیا کے پال دے سن، پھر امیر انہاں دی خدمت کر دے سن تے انہاں دا گزارا ہو جاندے۔ امیر لوگ بھی اپنے بچے اما حلیمہ دے علاقے چ پال دے سن۔ او دیاں کئی وجوہات علماء نے لکھیاں، میں ایک دو عرض کر دے ماں۔ ایک تے اما حلیمہ دے علاقے دا موسم بڑا پیارا موسم ہے۔ میں ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے ہونا الحمدللہ۔ مکے چ چلو تے شدید گرمی ہوندی ہے، مگر جدو اما حلیمہ دے علاقے چ پہنچو تے شدید سردی ہوندی ہے۔ اے بھائی عمران بیٹھے نے، اے ماشاءاللہ ہر سال منوں اما حلیمہ دے گھر دی زیارت کران واسطے لے کے جاندے نے مکہ شریف تو۔ اللہ کریم انہاں دی خدمات دا اجر کثیر عطا فرمائے۔ تو اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے علاقے چ لوگ اپنے بچوں نو پال دے سن تاکہ بچے دی صحت ٹھیک رہے۔ اور نبی کریم علیہ السلام دے دادے دا اپنے پوترے نہ پیار ویکھو۔ آکھیا سونیا میں تیری جدائی تے برداشت کر لواں گا، مر میں تینوں مکے دی گرمی نہیں لگن دے واگا۔ دوسری وجہ اما حلیمہ دے علاقے چ بچے پالن دی اے سی کہ اما حلیمہ دا علاقہ تے اما حلیمہ دا قبیلہ بنو سعد عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن، زبان بڑی مٹھی سی۔ تو چونکہ اس زبان دانی دا دور سی، لوگ بڑے شاعر سن، لوگوں نے اپنی زبان دانی تے ناز سی۔ اس واسطے لوگ چاہتے سن کہ ساڈا بچہ بنو سعد قبیلے چ پل کے آوے، ایدی زبان مٹھی ہوئے، ایدی بولی مٹھی ہوئے، اے فصاحت تے بلاغت نہ بولے۔ تائیوں ایک دن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ اسی بھی عربیاں تے تسی بھی عربی ہو، مگر اسی اپنی گل دا مفہوم بیان کرنا ہوئے تے سانو الفاظ زیادہ استعمال کرنے پہندے نے، تسی الفاظ تھوڑے بول دے ہو تے مطلب زیادہ ہوندے نے، مفہوم زیادہ ہوندے، اتنی فصاحت تے بلاغت۔ نبی پاک نے فرمایا ابو بکر یار تینوں نہیں پتا میں بنو سعد قبیلے چ پل کے آیا۔ معلوم ہویا کہ اس قبیلے چ پل کے آنا ہے میرے آقا واسطے بھی قابل فخر سی، بلکہ میں تو کہاں گا کہ وہ قبیلے واسطے بڑا فخر سی کہ سرکار اتھے پل کے آئے۔